جی دوستو، السلام علیکم جی، کی حال ہے سارے بیلیاں دا؟ تے ٹھیک ہو؟ اج اوہ اک مثال کہاوت یاد آئی تے اوہ ہر گل جیہڑی کہاوت بندی ہوندی مگر کوئی نہ کوئی سٹوری ہسٹری ہوندی ہے۔ اوہ میں پچھلے دناں چ بازار جا رہیا سی تے اک بندہ اگوں آ رہیا تے میں اوہنوں سلام کیتا، میں آکھیا، "السلام علیکم۔" تے حالانکہ رمضان شریف دا مہینہ سی، کم ظرفے بندیاں نوں نہیں ہوندا مقدس مہینے نال، یا کہ اوہناں نے تاں آپدا جوہر وکھانا ہی ہوندا ہے۔ اوہ میں اوہنوں سلام کیتا تے اگوں مینوں عجیب جیہیاں آوازاں کڈھن لگ پیا۔ تے مینوں اوتھوں مثال یاد آئی بھئی اوہ بزرگ آہندے نے، سوراں نوں کی سلاماں نال، ایہنوں سرچ تے کریے، لبھیے۔ اوہدے مگر جیہڑی کہانی لبھی نا، اوہ ایہہ سی بھئی اوہ کسے جنگل چ نا اک سور بڑا بھیڑا رہندا سی تے اک اوہ قلندر جا رہیا سی جیہدے کول رچھ ہوندے نے، تماشے والا قلندر، دوسرا بزرگ نے۔ تے اوہنوں بیلیاں نے آکھیا بھئی یار، اس راہ تے نہ جا، اس راہ تے سور رہندا ہے۔ اوہنے آکھیا، سور دا بندوبست کر لاں گا، میرے کول وی رچھ ہے۔ اوہ جس ویلے جنگل دے درمیان چ پہنچا نا تے اگوں سور آیا سدھا تے اوہنے رچھ نوں آکھیا، شابا، تے اگوں رچھ نے اوہنوں سلام کیتا۔ اوہنے فیر آکھیا، او کنجرا، مینوں لیندا، توں ایہنوں سلام کرنا، اوہ میرے چڈے پاڑے گا۔ لیکن اوہنے آکھیا، شابا، اوہنے فیر سلام کیتا۔ اوتھوں مثال بنی، اوہ قلندر نے آکھیا، او کنجرا، سوراں نوں کی سلاماں نال، توں سلام کرنے مینوں لے گیا۔ تے ایہہ کم ظرفے بندے دی ایہہ نیچر فطرت ہوندی ہے بھئی اوہ جنا اوہدے نال اچھا کر لئیے یا جنے مرضی اوہناں نوں سلام کردے رہیے، اوہناں نے آپدا جوہر یا آپدی فطرت وکھانی ہوندی ہے۔